لام لوگ نیں سبھے خلاف میرے، دشمن ہوئی اے کل خدائی میری۔ لکھاں در چھڈے، ملیا در تیرا، بے قدریا قدر نہیوں پائی میری۔ تیرے اندر تے بخل بخیلیاں نے، او سینہ چیر تے ویکھ صفائی میری۔ اجے ہویا نی بوٹیا، فیر وی یار راضی، ایویں روندیاں عمر وہائی میری۔ لام لائیاں سن سکھ ویکھن نوں، جند پا لئی اے وچ چوریاں دے۔ ماہی ساڈڑا نی نا گل بات سندا، کولوں لنگھ جاندا نال ہنوریاں دے۔ اچی بولاں تے ماردا او جگ طعنے، واس پے گئیاں انہاں ڈوریاں دے۔ گھر آ مسافرا، نی تے تجھ باجھوں جند نکل چلی آ نال وچھوڑیاں دے۔ اعظم صاحب دا شعر یاد آیا۔ نویں نویں کویت گئے تے انہاں شعر بولیا۔ ہاں، صبح ویلے، صبح دے صبح ویلے۔ نہیں ٹھیک ہو۔ Hello, hello. صبح دے صبح ویلے او سوہنا سیر چڑھیا تے آئے، آئے او ربا اتوں جھڑ۔ او نی نا ہوواں باز تے پراں دی سر تے چھاں کراں تے آئے آئے ربا میرے پاروں نی نا۔ تے کیتی آنڈ مسافرا میں جس دی او خاطر، تے اگوں آواز آئی سجن گھروں نی نا۔ تے اگوں آواز آئی سجن گھروں نی نا۔ تے الف اڈ خاں کوریا کاغذا وے، تے جاویں دیس پنجاب دی آئے جو اندر، تے گلی گلی دا جا کے او طواف کری، تے جیویں بلبلاں پھردیاں نے باغ اندر۔ تے مائیاں بھیناں نوں دئیں سلام۔ میرا تے رکھن مجھ غریب نوں یاد۔ اوئے اندر تے جیندا ریہوس تے ملساں میں لکھ واری، تے مر گیوس تے ملساں میں خواب اندر۔ تے دال دکھاں میریاں نوں اللہ پاک جانے، تے پتہ لگدا نیوں انہاں سیانیاں نوں۔ تے ویکھن نبض تے آکھن ایسو خیر صلا، تے جیویں پرچاوی دے بال ایانیاں اوئے نوں۔ تے غم ماہی والا مینوں کھائی جاندا، تے جیویں کھاوندا اے ٹورا دانیاں نوں۔ تے محمد بوٹیا خبرے پلکے ای نہ مر جائیے، تے دسے کون جا کے سجناں پیاریاں نوں۔ تے کاف کون ہووے درد مند میرا، تے جیہڑا یار دی خبر لیا دیوے۔ تے جیویں ہجر میرے نوں او ساڑ گیا، تے ایویں اوس نوں ساڑ دیوے۔ ہتھ بنھ کے عرض سلام کرنا، تے نالے حال احوال سنا دیوے۔ تے جیندے ریہوس تے ملساں او لکھ واری، تے ساری عمر دے تیرے غلام ہوساں۔